اگر بولیے نا میں دیں اج دیوں ملا کو چنگا بولیے وہ جرادے 40 سال دے بعد نبوت ملیے میں کیوں مولوی کو چنگا بولیے ذرا شانتا دیکھ میرے نبی دا کہ بولی کیا بولیے اے نبی دے غلام و حدیث گواہ سیرت علویہ والا لکھ دے بول پئیے کیا کہ ہا لما لا افخر میں گٹ کی دی کھڑی ہے خوش کھڑی تھی نہیں ہا لما لا افخر واہ واہ کیوں نہ فخر کرا کیوں نہ ناز کرا ارے او جانور کت واسطے فرمایا کیوں نہ ناز کرا وعلا ظہری خاتم الانبیاء والمرسلین اللہ اکبر اور دایاں میں کیوں نہ ناز کرا ذرا دیکھو تا صحیح میری کنڈ تے کون سوار ہے ذرا 1 لکھ 1 گھٹ 24,000 دا بھی سردار ہے خاتم النبیین نبیین دا آخر الزمان نبی ہے میں کہ بھئی یار مولوی یہ تو رسا تو تیاری 40 سال دے بعد نبوت ملی ہے جیری فرمایا ان سواری تے نبی سوار تھے ان دا شان ہوں سواری نے کیا کہ بریلوی مدرسے شاہ جمالی مدرسے بھی جو پڑھ کے یہی ہاں نبی دا شان ہے اللہ تبارک و تعالیٰ نے ان کو علم بھی عطا کیتے بولن دی زبان بھی عطا کیتے اے ناچی تو نہ ساڑے میری کانٹ تے کون سوار ہے وَعَلَا زَارِ خَاتَمُ الْأَنبِيَاءِ وَالْمُرْسَلِينَ او حلیمہ پاک فرمے دے کہ وہ فرمایا کہ جرے بلے میں دروازہ کھولے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور دے وچو نور چلاتا چمک تو اس سے پاتے ہیں سب پانے والے ہم سب کا دل چمکا دے چمکانے والے دنیا نے آکے حلیمہ نے نبی کو پالے عاشق آکے نا نبی نے حلیمہ کو پالے حلیمہ حضور کو گود میں لے کر اس انداز سے بولی آقا شرف تمہیں سے ملا ہے میرے گھرانے کو اے محبوب قیامت تک دنیا آکسی حلیمہ محمد دی مائی وہی شرف چھوڑا قیامت تک دنیا آکسی حلیمہ نبی دی مائی حلیمہ حضور کو گود میں لے کر اللہ اکبر حلیمہ تو وہی صبح دی شام دی نہ آئی شام دی ہی صبح دی نہ آئی فرمایا حضرت حلیمہ نے کہ جب پاک محبوب میرے گھر آئے فرمایا والایہا کہ بڑے بڑے عمرات یا سینکڑوں دی تعداد تے بکریاں انہیں دا دودھ ایک پاسے میں حلیمہ دے گھر دی ایک بکری دا دودھ ایک پاسے پھر کیوں نہ آکھوں حلیمہ حضور کو گود میں لے کر اس انداز سے بولی آقا شرف تمہیں سے ملا ہے میرے گھرانے کو اب میں کتے جان دے کوئی نہ ہا میں تے غریب ہم میں کتے نالی نہ رلے دے ہن آئے محبوب تو میرے گھر آئی قیامت تک حلیمہ ہو سی یارو ات واسطے تے شاعر نے آکے سن دے آئے ہیں حدیثاً قدیما سن دے آئے ہیں حدیثاً قدیما غریبان دے ویڑے وسیں دے محمد حضرت پیر مہر علی میں پہلے آکے نا دعا کر اللہ تعالیٰ یہ محبت عطا فرماوے حضرت پیر مہر علی میں بیان بیٹھا فرمیں دے رات دھم دی ویندی ہے نبی دے حسن و جمال دے گالی بیٹھا سنے دے لفظ تیادے آ مٹھا محمد سراجم منیر آ مٹھا محمد سراجم منیر تے انہاں محفل دے اندر مرد بھی ہن عورتاں بھی ہن ایک بڑھڑی عورت ایک کانٹھنی وہی ودی ہے ہاتھ وچ چھوٹی پئی ودی ہے نبی دے حسن و جمال جو جب گالی سنیں دل وچ محبت آ گئی نبی دا عشق آ گئے یارو دعا کر شالا عشق آ گئے نبی دا نبی دی محبت آ گئی ہے جی میں پیر میرے علی سی فرمیدہ آ مٹھا محمد سراج منیرہ اوہ بٹھلی اماں بھی آدھی بیٹھی ہے آ مٹھا محمد سراج منیرہ آ مٹھا محمد سراج منیرہ ہن زبان تے آدھی بھی ودی ہے دل وچ محبت پئی ودی ہے روندی بھی ودی ہے میلاد ختم ہو گئے گھر ویندی پئی ہے ہاتھ وچ چھوٹی ہے کانٹھ نہیں وہی ویندی ہے دل وچ محبت پئی ویندی ہے
آئی ہے خالی ہے وہ گئی تے نبی دا عشق دل وچ پئی ویندی ہے روندی بھی ویندی آدھی ویندی آ میٹھا محمد سراج منیرا آ میٹھا محمد سراج منیرا اے نبی دے غلامو جس وقت گھر دے اندر گئی ہے اپنے بستر تے بن کے لیٹی ہے روندی بھی پئی ہے الیندی بھی پئی ہے یہ لفظ آدھی بھی پئی ہے روندے روندے نیندر آ گئی ہے نیندر دا آوڑا محبوب دا دیدار فرماونا اللہ اکبر میرے پیارے محبوب نے دیدار فرمائے نیندر دے اندر جل دیدار ہوئے دوڑ کے گئی ہے سونے چہرے والا کون ہے ایسا سونا چہرہ میں کرے ہی نہیں ڈٹھا ایسا زلفہ میں کرے ہی نہیں ڈٹھیا ایسا اکھا میں کرے ہی نہیں ڈٹھیا اے آمن والا سونا تیرے آمن نال میرا گھر روشن ہو گئے میرا گھر معطر ہو گئے ذرا دساتا صحیح تو کون نہیں میرے پاک نبی نے فرمایا او میری غلامہ تعارف بعد پہلے او تے سنا جرا رو رو آدھی ودیا ہوئی سونا میں تیجو کو جادی ودی ہمیں آ میٹھا محمد سراج منیرا آ میٹھا محمد سراج منیرا میرے پاک نبی نے فرمایا او میری غلامہ جے کو رو رو کے یاد ودی کرنیاں میں او محمد مصطفیٰ میری رحمت نے گوارا نہیں کیتا تو اتنی رو رو کے میرے کو یاد کریں تے میں آ کے تے کو دیدار نہ کراما ارے نبی امیران دے گھر نہیں وزرات سرداریں دے گھر نہیں خدا دی قسم او پاک نبی ہے باویں غریب بھی ہے جن دے دل وچ نبی دی محبت آ گئی ہے نبی نے کرم فرما چھو ات واسطے آکے سن دے آئے ہیں حدیثاً قدیماً غریباں دے ویڑے مسیں دے محمد تو پھر کیوں نہ آکونا قدم تیرے وچ نو من بھاگے آنگن میرے پاؤں پا جا یا رسول اللہ تے حلیمہ دے گھر کو آباد کیتے منور کیتی آمنہ دے گھر کو منور کیتی اسا تیرے غلام بھی انتظار بیٹھے کریں دے ہیں یا رسول اللہ اسا دے اجڑے دلوں کو آباد جا فرما یا رسول اللہ اسا دے ظلمت کدا ویڑھیں کو اپنے نور نال منور جا فرما سن دے آئے ہیں حدیثاً قدیماً غریبان دے ویڑھے بسیں دے محمد قدم تیرے وچ نو من بھاگے آنگن میرے پاؤں پا جا اے نبی دے غلامو زندگی بسر کرن دا اگر مزہ گھن لے تے ول ایک لفظ سن گن کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا تے کچھ بھی نہیں پانی کو حکم کر تیری منے ہوا کو حکم کر اندی منے فرمایا سب کچھ جہان کچھ نہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں حضرت غوث پاک بٹھا فرماوے نا اور بٹھلی آوے صحیح میرے اولاد کہنی آپ نے فرمایا تقدیر اولاد کہنی تے رو کے واپس ونجن لگ دیئے شاہ رکن عالم سی بچہ کھیدہ کڑے اکیو اماں روندی کیوں میں دی اکے ات واسطے توڑے ڈاڈے کو لگئیاں اولاد منگان انہاں ڈٹھے انہاں کے تقدیر اولاد کہنی آپ نے ڈٹھے فرمائنے تے کو پنن دا ڈا نہیں آیا اب پنن دا ہی ڈا ہوندہ رہا تھے نا تے کو پنن دا ڈا نہیں آیا اکے سی تو جا سکا فرمائنے والوان کا اس دی بارگاہ وچ دربار لئی بیٹھے غلام بیٹھن تے والوان وان کیا اگر تقدیر چ ہویا میں تیرے کو لاواں میں تیرے کو لاواں ملی دے دل وچ خیال آ گیا مئی دے دل وچ خیال آئے فوراً واپس گئی ہے غوث پاک دے بیٹھے میں دیکھ کے غصہ فرماون لگین پر میں نے او مئی میں تے کو آ کے تقدیر اولاد کہنی بات کیوں والی میں دیکھ کیا دیئے سونا رو کیا دیئے اگر تقدیر اولاد ہویا میں تیرے کو لاواں غوث پاک نے بیٹھے فرمانے اے دسا کہ تے کو رستے وچ رکن عالم دی ملاقات نہیں تھی سونا بالکل ہوں سکھائے فرمانے اگر ہوں سکھائے وانج ہیک کئی بیائی دو جائی تری جائی چوتھائی پنجوائی چھواں ستوائی ہاتھ بتس سونا بس کافی ہے بھئی یارو اعتبار سے آکے یہ جہاں چیز ہے کیا نبی دے غلام نبی دے عاشق علامہ اقبال نے میں نہیں آکیا
فرمایا یہ جہاں چیز ہے کیا ایتا کچھ بھی نہیں نبی دا جڑا عاشق ہے خدا دی قسم ہے دنیا تے ساری ہوں دیئے ہوں دا حکم منے دیئے وہ شیر کو آکے نا جو میرے سواری ہیں وہی سواری بڑھ میں دے اوچ والی سرکار نہ فرمایا ہندی چو قافلہ پہ آندے تو میں فقیر کھڑے تھا سید میں کچھ چاہیے جو لوگ اٹھے آلا کہ جگہ کوئی نہیں گھوڑے آلے آکے جگہ کہیں نہیں ہن سارے کٹھے تھی دے کھڑے میں کوئی کتی جو لوگ میں بھی اوچ ویندہ کہیں نہیں جگہ فقیرہ ملنگا بھاجوان اچھا فرمائے نے توالے کو لو جا کہیں نہیں میں ایک دیوار کھڑیے بتھی جی ڈھٹھی ہوئی دیوار ڈھامن والی دیوار انہیں ڈھٹھی ہوں دیوار تے فقیر چڑھدا بیٹھے چڑھتا پہ دیوار تے دوڑ کے گئے اور فقیرہ بھی ہربانی کرتے ڈھائے پوسی تلے آوے تھے فرمائنے ہون توڑا واسطہ نہیں میں جانا میرا رب جانا فکو سواریاں پوجیاں ساکو دیواراں پوجیاں حضرت دیوار تے بیٹھیں اللہ اکبر سواریاں لے پچھو و دھیان دیواریاں لے اوچ پہلے گئے بیٹھیں آپ دیوار تے بیٹھیں فرمائنے اور دیوار سوٹی ماری نے یل میں کوچ پہنچا جن میں کچھ پہنچا اتواسطہ کیا یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں لوح قلم تیرے ہیں اے نبی دے غلاموں بس آخری گل سنو مرد یا بی بین اگر زندگی قبر حشر سونا کرنے نبی دا غلام بنو دل دے اندر نبی دی محبت پاگن نبی دی اہل بیت دی محبت پاگن نبی دی اصحاب دی محبت پاگن بے ادب نہ بن خدا دی قسم بے ادب دا کوئی مقام کہنی با ادب با نصیب بے ادب بے نصیب با ادب بن نبی دا ادب کر نبی دے اصحاب دا ادب کر نبی دے اہل بیت دا ادب کر حسنین کریمین نال محبت رکھ دیکھو نبی نے اپنا محبوب آکے انہیں نال محبت رکھ زندگی گزار بل دیکھ کیا مزہ آندے کیا لذت ہے زندگی دی تے بل گالے ہیں نا جے کو جندے نال پیار ہوندے نا اندر کوئی نشانے بھی ہوندے ہونی میں بندہ آکے ہوتا میں نبی دا عاشقاں میں کو نبی نال محبت ہے میں نبی دا عاشقاں میں کہ بھی جے کو عشق ہوندے نا اندی کوئی نشانی بھی ہوندی ہے کیوں بھی ہوندی ہے کہ نہیں ہوندی جے کو جندے نال پیار ہوندے اندی زبان تے ہوندہ ذکر اذکار ہوندے جے کو جندے نال پیار ہوندے اندی اداواں نال پیار ہوندے نماز ایک نہ پڑھو اسا نبی دے عاشق ہے نہیں سمجھے قرآن کو بالکل نہ دیکھو اسا نبی دے عاشق ہے سنت نبی دی کٹوال نالے تے گلے میں چرولو اسا نبی دے عاشق ہے اے انسان ہوش کر نبی دی بارگاہ وچ پیش تھی منی اللہ دی بارگاہ وچ پیش تھی منی قبر چون کے کیا منہ لکھے تھے داڑیاں کٹواونیاں اے انگریز دی عادت ہے میری گل کچھ ناراض نہ تھی وے داڑیاں کٹواونیاں انگریز دی عادت ہے تے داڑیاں رکھاونا میرے محبوب دی سنت اللہ تعالی عمل دی توفیق دے نماز پڑھن قرآن پڑھن دی توفیق عطا فرماویں مرد یا بی بہن میں بس آخری گل یہ کرے سا اگر محبوب نال محبت ہے نبی دی رحمت دا حصہ گھنن چاہندے وے نماز 5 وقتی قائم رکھو نبی دی رحمت دا حصہ گھنن چاہندے وے صبح صبح اٹھ کے رب دا قرآن ضرور پڑھو ہر چیز کو ٹائم دیں دے ہو دنیا کو ٹائم دیں دے ہو کاروبار کو ٹائم دیں دے ہو فقط ٹائم تو کو نماز واسطے نہیں ملتا ایسا کو ٹائم قرآن پڑھنے واسطے نہیں ملتا کہ تک اساں تریجی گال کہ تک اساں اپنے آپ کو سونا بڑا پپو بڑا کے رکھ سوں 80 سال 70 سال عمرہ گزر گئے بل بھی ایسا کو خیال نہیں آیا نبی دی سنت رکھوں اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرماویں اللہ تبارک و تعالی تمام دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرماویں راضی تھی گئے خوش تھے صاحب دعوت دے یار اے نبی دا عاشق ہے نبی دے غلامہ دا بھی غلام ہے محبت رکھن والا انسان ہے جی میں آپ ہیں جی میں بچے نے نہ دے حضور دا میلاد ہر سال اے فقیر حاضر تھی دے الحمدللہ حضور دا میلاد پڑھویں دے یا اللہ صدقے ہی پاک محفل دے انہ دے گھرہ دے رحمت عطا فرما صدقے ہی پاک ذکر اذکار دے یا اللہ انہ دے دل دے نیک مقاصد پورے فرما جو بھی حاضرین اس مقام تے حاضر ہیں مرد ہیں یا بیوی ہیں یا الہ العالمین تمام دے دل دے مرادہ پورے فرما بے اولاد ہیں نبی دے میلاد دا صدقہ انہوں کو صاحب اولاد تا فرما بیٹیاں عطا فرمینی انہوں کو بیٹے عطا فرما میرے عزیزان میرے سامنے کچھ بیٹے محمد رمضان اور محمد اکمل میں پتنی یاد نہیں پہننا یہ تے سامنے بیٹھے اور سارے محمد نواز
یا اللہ تیرے خزانے وچ تھوڑ کہنی محمد منصور تیرے خزانے وچ تھوڑ کہنی یا محمد فیاض محمد فیاض یا الہ العالمین تیرے خزانے وچ تھوڑ کہنی رحمت للعالمین دی رحمت وچ تھوڑ کہنی یا اللہ جی میں محبوب دی میلاد تے آمد تے جمنے تے پتر ونڈائے ہنی اج تیری بارگاہ وچ دست بدعا ہے میرا مولا ہی میلاد دا صدقہ محبوب دی شادی دا صدقہ بے اولادہ کو صاحب اولاد عطا فرما یا الہ العالمین بیٹے عطا فرما یا اللہ انہیں دا جھولیاں آباد فرما میرے مولا صاحب دعوت دے اہتمام انتظام کو قبول فرما جو چل کنین قدم قدم تے ثواب عطا فرما برکات عطا فرما آمین میرے چند جملے اپنی بارگاہ دے اندر قبول تا فرما آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین